ایک اللہ والا بیت اللہ دا طواف کر رہا ہے، اسلامی تاریخ دا واقعہ ہے، بیت اللہ دا طواف کر رہا ہے، ایک عورت ایک بی بی ہے، انہیں اپنا بیٹا اپنا پتر اپنا بچہ کندھیاں تے چکیا ہویا ہے تے طواف کر دی پھر دیے، باقی لوگ تے تلبیہ پڑھ دینے لبیک اللہم لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لک لا شریک لک، یہ تلبیہ جڑا مسنون پڑھیا جاندا ہے، مگر اے اللہ والی نالے تے طواف کر دی پھر دیے تے نالے کہندی ہے یا کریم تیرا گزرا ہوا زمانہ، یا کریم تیرا گزرا ہوا زمانہ۔ اللہ والا کہندا بی بی گل تے مینوں سمجھ آ گئی ہے، تلبیہ تو نویں جوڑی پھرنی ہے، ادا مطلب ہے تیرے تے تیرے رب نے کوئی کرم فرمایا ہے، اس کرم نو یاد کر کے دوہرا رہی ہے، اللہ اکبر شکریہ دے طور تے لفظ بول رہی ہے، مگر مینوں بھی تے پتہ چلے معاملہ کیڑا گزریا ہے، تیرا تے تیرے رب دے درمیان کیڑا معاملہ۔ کہندی ہے پوچھ لیا تے میں دس دینی ہاں، کہندی ہے ساڈی کشتی ایویں سمندر اندر حج تے قافلہ جا رہا ہے، تیر رہی ہے، اچانک بمر گھیریاں اندر پھنس گئی، طوفان دے تھپیڑیاں دی لپیٹ اندر آ گئی، بہت بڑا طوفان دا تھپیڑا آیا، کشتی بے قابو ہو کے چٹان نال جا کے وجی، کشتی ٹوٹ گئی، پھٹے بکھر گئے، لوگ سمندر اندر غرق ہو گئے، ایک پھٹے تے میں اور میرا یہ بچہ سلامت زندہ نظر آئے، اور ایک پھٹے تے حبشی نسل بندہ نظر آیا، انہیں پھٹا دھکیل دیاں ساڑے قریب کر لے آئے، چھال مار کے ساڑے والے پھٹے تے آ گئے، مگر اس ظالم نے ایسے اوکھے وقت بھی برائی دا ارادہ کر لیا۔ اللہ والی نیک عورت دا کردار ویکھیا جے، نیک عورت کہندی ہے میرے دل اندر خیال آیا میں بچے نو چٹکی بھر دینی ہاں، بچہ روئے گا میں کہاں گی چپ تے کرا، جیڑا منٹ دو منٹ چپ کران اندر لگ جان گے اور جناب اوتے برائی تو بچ جاواں گی، شاید اگلے منٹاں اندر اللہ برائی تو بچنے دا کوئی سبب بھی پیدا فرما دے وے۔ بچ جا، جیڑا سیکنڈ اور جیڑا منٹ برائی تو بچیا جاندا ہے، شاید اگلے منٹاں سیکنڈاں دے اندر اللہ برائی تو بچنے دا کوئی سبب بھی پیدا فرما دے وے۔ جناب نے چٹکی بھری، بچہ رویا چلایا، کہندی ہے ظالما پہلے بچے نو چپ تے کرا، انہیں بچہ کہندی ہے میری چھاتی نالوں کھویا کھچ کے تے سمندر اندر سٹ دیتا۔ اللہ اکبر، میں رونی ہاں تے کہنی ہاں انا للہ و انا الیہ راجعون۔ اللہ بچے دی جدائی دا صدمہ نہیں ہے، مگر اللہ سونیا تو چنگی طرح جان ہے کدی عزت نو داغ نہیں لگن دیتا، عصمت دری کدی نہیں ہون دیتی۔ اللہ جی اللہ میری عزت نو محفوظ فرما لے، بس ایویں ہی کہندی دی زبان چوں نکل جاندا ہے انی اخاف اللہ۔ اللہ کو ڈر گئی، اے کوئی لفظ بولے تے کہندی میں کی ویکھنی ہاں، سمندر دا ایک بہت بڑا جانور منہ کھولے ہوئے نکلیا، حبشی نسل بندے نو ہڑپ کر کے سمندر اندر ٹر جاندا ہے۔ ہن کہندی ہے الحمدللہ، وظیفہ بدل گیا دا، الحمدللہ اللہ کوئی ڈر نہیں، مینوں پتہ ہے سمندراں دے اندر کون بچدا ہے، پتہ نہیں کنے دن سمندر اندر بھوکا نال تڑپ جاواں گی، مگر کوئی پرواہ نہیں، اللہ برائی تو بچایا تے الحمدللہ۔ تین دنوں بعد پٹا کنارے نال لگیا، جنگل دے علاقیاں دے اندر نکل گئی، جنگلی بیر کھاندی پھردی ہے، جڑی بوٹیاں تے پتے تے گھا کھادی پھردی ہے۔ 3 دن گزر گئے، تیسرا دن بھی ادھا گزریا، ایک اور قافلہ حج تے جا رہے ہیں، دوروں کشتی دے اندر سوار تے آوازاں لاندے آ رہے نے، ہے کوئی حج تے جانے والا، آؤ ساڈے نال 2-4 بندیاں دی گنجائش موجود ہے۔ کہندی میں سوچیا کلی پھردی ہوئی ہاں تے کلا بندہ تے شیطان دا پھندا ہویا کردا ہے، شیطان دے پھندے اندر جلدی آندا ہے نا، اور اسے واسطے اللہ دے نبی نے رہبانیت نو جائز نہیں سمجھیا۔ اللہ اکبر، میرے نبی صلی اللہ علیہ وسلم میرے پیارے نبی فرمایا لا رہبانیت فی الاسلام، اسلام دے اندر رہبانیت جائز نہیں ہے۔ کہندی میں انہاں نو ہاتھ دتا، جناب میں کپڑا ہلایا، کشتی قریب ہوئی، لنگر انداز ہوئی، میں جناب کشتی اندر چھال مار کے سوار ہو جانی ہاں، اوتھے کی ویکھنی ہاں میرا بچہ موجود ہے، ہائے او میرے لال تے چھندے کہہ کے بچے دے اوتے ڈگ پیندی ہے، بے ہوش ہو گئی، ہنسی آ گئی، اور لوگاں نے عورتاں قافلے دے اندر
اندر موجود انہوں نے منہ اندر پانی پایا چہرے تے چھٹے مارے پیراں نوں دبایا انہیں اکھاں کھولیاں تے لوگ آکھدے نے بی بی اے تے انج لگدا جویں تیرا ہی بچہ ہوندا اے انہیں ساری داستان سنا چھڈی او آکھدے نے ساڈے کولوں وی سن لے ساڈی کشتی بڑے سکون نال سمندر اندر تیر رہی سی اور نال نال کشتی دے نال جڑی ہوئی بہت بڑے جانور دی چوڑی کمر ہے منہ نہیں نظر آ رہا او دا سر نظر نہیں آ رہا صرف جانور دی کمر ہے اس کمر دے اتے بچہ انگوٹھا چوس رہا سی غیبی آواز آ رہی سی اس بچے نو کشتی اندر بٹھا لو ورنہ تہاڈی کشتی ڈبو دیتی جائے گی کہندی اسے تے معاملے نو میں یاد کرنی ہاں میں کہنی ہاں یا کریم تیرا گزرا ہوا زمانہ یا کریم تیرا گزرا ہوا زمانہ اللہ نے بھی فرمایا فَإِنَّ اللَّهَ أَعَدَّ لِلْمُحْسِنَاتِ مِنْكُنَّ أَجْرًا عَظِيمًا